جناب محمد صلی اللہ علیہ وسلم تو سونے تے درود پڑھ، رب تیرے دکھ دور کرے گا۔ تو سونے تے درود پڑھ، رب تیرے غم دور کرے گا۔ تو سونے تے درود پڑھ، اگر تیرے کول اولاد نہیں رب تیریاں خالی جھولیاں نو پر چھڈے گا۔ تو سونے تے درود پڑھ، اگر تیرے کول رزق نہیں رب وافر مقدار عطا فرما چھڈے گا۔ تو سونے تے درود پڑھدا جا، رب تیری دنیا دی زندگی بہتر بنائے گا۔ تو سونے تے درود پڑھدا جا، مردے وقت اللہ آسانیاں کر دے گا۔ تو سونے تے درود پڑھدا جا، رب تیری قبر والی زندگی نو بہتر بنائے گا۔ تو سونے تے درود پڑھدا جا، جدن تو قبر دے وچوں اٹھے گا رب تیرے تے رحمتاں کرے۔ تو سونے تے درود پڑھدا جا، او سندا جا دھیان نال، میرا نبی حوض کوثر دے جام ونڈدا ہوئے گا، میرا نبی تینوں حوض کوثر دے جام پلائے گا۔ تو سونے تے درود پڑھدا جا، رب تینوں محبوب دا ساتھ نصیب فرمائے گا۔ تو سونے تے درود پڑھدا جا، اللہ دی قسم قیامت دا دن ہوئے گا، رب تینوں نبی دا جنت دے وچ بھی ساتھ نصیب فرمائے گا۔ اتنے زیادہ فائدے نے رب دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب نے فرمایا، حضرت